الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وسيدنا وسندنا ومولانا وملجانا ومأوانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في قرآن المجيد وفرقان الحميد إن الله مع الصابرين نحمده ونصلي على رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. نہایت ہی واجب الاحترام علماء کرام، اراکین انجمن و حاضرین محفل، حضرت علامہ مولانا محمد تحسین ارشاد صاحب دے یاد دہانی تو بعد میں بھگت والے اپنی زندگی دے اندر پہلی دفعہ حاضر ہویا. انہوں نے مینوں سٹیج اتے میں آ کے بیٹھا تے انہوں نے مینوں فرمایا ہے کہ جنگ کربلا تو بعد قافلے دی واپسی دا ذکر کرنا ہے. میں مختصر وقت کے اندر پہلے تھوڑے سامنے بیان کروں گا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت. پھر میں تھوڑے سامنے مختصر وقت کے اندر موضوع تقریر دی شکل دے اندر 10 محرم تو بعد دے کچھ واقعات پیش کروں گا. جناب امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے سلسلے دے اندر کی سنیے کی سنائیے. واقعات تے شہادت اتنے دلگیر، اتنے عجیب، اتنے لطیف اور اتنے باریک نے کہ آدمی حیران ہوتا ہے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دی پوری اتے اگر کوئی ریسرچ کرے، امام علی مقام دی سیرت و صورت نو پڑھے تے سمجھ نہیں ہوندی کہ امام حسین دی شہادت نو بیان کیتا جائے یا امام علی مقام دی ولادت نو بیان کیتا جائے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت شہادت تو برتر ہے اور شہادت ولادت تو برتر ہے. امام علی مقام دی پیدائش و ولادت بہت کم آدمی امام حسین دی ولادت نو جاندے نے. ولادت عربی لفظ ہے، پیدائش جن تسی بڑی آسانی نال سمجھو. ایسا عجیب تاریخی واقعہ ہے کہ ڈاکٹر ہومیوپیتھی، ایلوپیتھی، زبدۃ الحکبا یونانی طبیب اس گل تے متفق نے
کہ کوئی 6 مہینے دے حمل دا پیدا ہونے والا بچہ زندہ نہیں رہ سکتا۔ اور دی وجہ زیادہ تر لکھ دیں کہ بچہ جاندار ہوندا ہے 5ویں مہینے، پہلے ہوندا ہے مدخر گوشت دا لوتھڑا، جان پیندی ہے 5ویں مہینے، اور 6واں مہینہ متصل ہے 5ویں مہینے دے نال۔ اس وقت اعضاء اس قدر کمزور ہوندے نے، اگر بچہ پیدا ہو جائے تو گرمی دی حدت، موسم دی شدت برداشت نہیں کر سکتا اور مر جاندہ ہے۔ اصول ہے کہ 7 مہینے دا بچہ زندہ رہ سکتا ہے، 8 مہینے دا بچہ بھی زندہ رہ سکتا ہے، زیادہ تر 9 مہینے دے بچے زندہ رہندے ہیں۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا کائنات نو ایک چیلنج سی، اگر کسی امام علی مقام دے متعلق صرف سنیا نہ ہوئے، داستانہ کہانیاں مبڑی حسین نہ سنیا ہوئے، حقائق دی دنیا اتے امام علی مقام نو پڑھیا ہوئے، تے امام حسین او لخت جگر علی المرتضیٰ ہے جیڑا 9 مہینے دی حمل دی پیدائش نہیں، حسین 6 مہینے دی حمل دی پیدائش ہے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ خاتون جنت دے بطن مقدس دے وچوں 6ویں مہینے وچ پیدا ہوئے نے، لیکن دنیا بھر دیا حکیم طبیب MBBS ڈاکٹران چیلنج کر گیا، حسین پیدا ہونے لگیا کہ اے حکیمو، اے دانشورو، اے امور صحت میرو، ڈاکٹرو، حکیمو، طبیبو، آؤ تسی عقل و فکر دی روشنی اٹھتے اس گل تے متفق ہو کہ کوئی 6 مہینے دے حمل دا پیدا ہونے والا بچہ زندہ نہیں رہ سکتا، لیکن میں یحییٰ علیہ السلام حضرت زکریا علیہ السلام دے بیٹے تو بعد میں دوسرا علی دا بیٹا ہاں جیڑا 6 مہینے دی حمل دی پیدائش ہاں، اور تھوڑے سارے قیدے میں غلط کر دیتے نے اس واسطے کہ 9 مہینے دے پیدا ہوئے بچے جدوں مردن تے بالکل صاف مر جاندے نے، اور میں ایسا زندہ رہا کہ انج بھی زندہ رہا تے مر کے بھی زندہ رہا۔ امام علی مقام دی پیدائش اتنی متبرک ہے، اگر او دا ذکر کیتا جائے تو ساری رات ہی ختم ہو جائے۔ امام علی مقام دی پیدائش دی خبر رسول پاک صلی اللہ علیہ وسلم نو دین والا کون سی؟ آپ دی چاچی ام الفضل حضرت عباس دی زوجہ طیبہ طاہرہ اور فضل ابن عباس دی والدہ اور مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس دی والدہ جا کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تھوڑی او بچی جی دی شان سیدۃ النساء اہل الجنہ، او دے گھر بچہ پیدا ہویا ہے۔ نبی کریم دا دل خوش ہویا، اس سے ویلے اٹھ کے کملی والا اپنی دھی دے بیڑے گیا۔ اے سنت ہے کہ بچیاں دے گھر اولاد سن کے جانا، انہاں دے بیڑے وچ جانا، اے سنت ہے کملی والے دی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، حضرت ام الفضل نے امام حسین نو اس طرح چادر چک کے رسول کریم دی جھولی وچ لیا کے رکھے ہے۔ کملی والے دی جھولی وچ آن تو بعد حسین نو سعادت ملی کہ رسول دی جھولی وچ عرش تو قرآن آیا، فرش تو حسین آیا۔ جناب امام علی مقام دی پیدائش تے نبی کریم خوش ہوئے، آپ نے فرمایا میرے بچے دا کوئی نام رکھے ہے؟ بی بی نے عرض کی کوئی ذکر ہو رہا سینہ رکھن دا شبیر۔ رسول کریم نے فرمایا شبیر عبرانی لفظ ہے، یہ دا نام رکھو حسین۔ نبی کریم نے اپنے دوترے دا نام رکھیا ہے شبرہ اور شبیر، چونکہ عبرانی لفظ نے جس طرح مثال دے طور اتے تھان سمجھانا پوے گا۔ قرآن مجید چوندہ ہے ببکت مبارکم وہدل للعالمین۔ مکہ شریف نو عبرانی زبان وچ بکہ کہندے نے، اے بھی ایک زبان ہے، اور اس زبان کے اندر بھی پیغمبراں تے کتاباں اتریاں نے۔ جناب امام علی مقام دا نام رسول کریم نے عربی وچ رکھیا حسین، اور نبی کریم نے فرمایا حجام نو بلاؤ، حجام آیا۔
امام علی مقام دی جھنڈ رسول اللہ نے اپنی جھولی وچ حسین نو رکھ کے اتروائی. ایڈے لاڈلے اور پیارے سی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ. نبی کریم نے وہ بال شام کے کول رکھے. جس ویلے جھنڈ پوری اتر گئی حسین نو کملی والے دی چاچی چک کے اندر لے گئی. مائی صاحبہ دے کول بستر تے کملی والے نے فرمایا ترازو منگاؤ ترکڑی. امام علی مقام دے وال ایک پاسے رکھے اور چاندی دوسرے پاسے رکھ کے تولی. جتنی ایک بالا نال چاندی چڑھ گئی اتنی چاندی کملی والے نے گلی وچ کھلو کے غریباں وچ تقسیم کیتی اور فرمایا حسین دی گردن میں دنیا تو آزاد کر دیتی ہے. آج تو لگ کے تے پیر بھی خدا واسطے نے دا سر بھی خدا واسطے ہے. اور بڑے بڑے بندے ذکر کرتے رہندے بزرگاں دا کہندن جی ساڈے کول تشریف لے آئے ہوئے سی حضور محدث عبدالوی رحمت اللہ علیہ خان کے ڈوگرا شریف والے. کہندن جی اس دن ساڑھے گھر بچہ پیدا ہویا اور جناب قبلہ شاہ صاحب تشریف فرمانے حضرت قبلہ مفتی صاحب تشریف فرمانے تشریف لے آئے سی. اساں انہاں کولو بچے دے کان وچ اذان پڑھائی. ٹھیک ہے کسے بزرگ تے ولی نے اذان پڑھی نشان بنیا اس بچے دا مقام و احترام بنیا. لیکن اے حسین تیرے ہر قسم دے ہر بال تو میں قربان جاواں. کسے دے کان چو عالم نے اذان پڑھی کسے دے کان چو مؤذن نے اذان پڑھی کسے دے کان چو پیر فقیر امیر غریب سفیر وزیر نے اذان پڑھی. تیرا کان ہو سی کہ تیرے کان میں اذان والے محمد نے خود اذان پڑھی. جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم نے خود اذان پڑھی جناب امام علی مقام دے کان دے اندر. اور اس گل اتے کوئی شک نہیں کہ جس ویلے کملی والے دی اذان ختم ہوئی اس ویلے امام حسین دے ہونٹ ہلے اور حسین ہونٹ ہلا کے دوسرے دن پہلے دن زچگی پیدائش تو بعد اعلان کر گیا کہ نانا میں اس گل تے فخر رہے گا کہ اذان دین والا تیرے نال دا کوئی نہیں تے تین بھی محشر والے دن نے فخر ہوے گا کہ نماز پڑھنے والا حسین دے نال دا کوئی نہیں. جناب امام علی مقام نے وہ اذان سنی ہے اور نماز بھی وہ دے مطابق پڑھ کے ثابت کر گیا کہ اذان کملی والے دی ہوئے نماز حسین دی ہوئے اذان نانے دی ہوئے نماز دوترے دی ہوئے اذان رسالت والے دی نماز امامت والے دی اذان نبوت والے دی نماز قیادت والے دی. فرمایا تیری اذان کائنات جو بے مثل ہے حسین دی نماز بے مثل ہے. فرمایا زمانہ میرے متعلق کے کہندہ رہے گا حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. سب پڑھئے حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. جڑے نہیں پڑھ رہے وہ بھی شامل ہو جاؤ. میں نکلیاں بھی شعر ہوں گے لیکن میں چاہنا تھوڑیاں زباناں اُتے بھی راکبے دوست رسول حضرت خاتون جنت دے نور نظر کملی والے دے مرکز محبت سیدہ شباب اہل الجنہ دا نام نامی آوے. اے جس طرح کلمہ پا کے اسی طرح ذکر حسین بھی پا کے جس طرح کلمہ وجہل ایمان ہے اسی طرح ذکر حسین بھی وجہل ایمان ہے. جس طرح کلمہ مغفرت دا ذریعہ ہے اسی طرح ذکر حسین بھی مغفرت دا ذریعہ ہے. حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. سب پڑھو ذرا گونجاوے جوان بندے بیٹھے ہو این پڑھو تھوڑی آواز رب دی قسم کربلا تک جاوے. حسین تھوڑی مغفرت دا گواہ ہوئے. حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. امام علی مقام دی پیدائش مدینہ دی تعلیم مدینہ دی جوانی مدینہ دی عمر دا حصہ مدینہ تو رسول وچ گزرے ہے. لیکن آج حسین نو کوئی مکی نہیں کہندا کوئی مدنی نہیں کہندا اس واسطے کہ وہ کم کربلا وچ ایسا کر کے دکھا گئے کہ حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. حشر تک یا آکھے گی دنیا کربلا والا حسین. امام علی مقام دی محبت عین ایمان ہے. جس مسجد کے اندر امام حسین دا ذکر محرم وچ بھی نہ ہوئے
وہ مسجد سنیاں دی نہیں ہوندی، کوفیاں دی ہوندی ہے۔ محرم بھی راتی بھی ذکر حسین ہونا چاہیے، دنے بھی ذکر حسین ہونا چاہیے، اے راتاں بھی حسین دیاں، دن بھی حسین دے، جلوت بھی حسین دی، خلوت بھی حسین دی، آنا بھی حسین دا، جانا بھی حسین دا، آغاز بھی حسین دا، انجام بھی حسین دا، اکثریت بھی حسین دی، انفرادیت بھی حسین دی، سفر بھی حسین دے، حضر بھی حسین دے، رحمت بھی حسین دی، برکت بھی حسین دی، مکہ بھی حسین دا، مدینہ بھی حسین دا، ابتدا بھی حسین دی، انتہا بھی حسین دی، رب دی قسم قرآن بھی حسین دا، تے ایمان بھی حسین دا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، کربلا کا شاہ حسین، ہاتھ اٹھا کے بولیے گا، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، دین کی پناہ حسین۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ ذکر کرنے میں جڑا مولوی بخیل ہے او دی داڑھی باویں کنی تک کیوں نہ ہوئے، متھے اتے میراب چاہے بڑا بڑا کیوں نہ ہوئے، او دے مگر نماز بالکل نہیں ہو سکتی۔ امام علی مقام دا ذکر جدوں آ جائے، مہینہ جدوں آ جائے، بخیلی کی کرنی ہوندی ہے، جی بھر کے امام حسین دا ذکر کریا کر، حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین، حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین، حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین، دین دا بانی تے بنیا لا الہ والا حسین، دین دا بانی تے بنیا لا الہ والا حسین۔ امام علی مقام دی شہادت 10ویں محرم والے دن ہجری 61 بروز جمعۃ المبارک پیشی دی نماز کے اندر امام حسین دی شہادت ہوئی۔ جناب امام علی مقام دے جسدے تھروتے 32 تیر، 42 نیزے، 22 تلواراں لگیاں نے، اس دے باوجود امام حسین نے اپنا سر سجدے وچ رکھیا ہے۔ امام علی مقام دی گردن قلم ہوئی 10ویں محرم والے دن پیشی ویلے۔ امام حسین دا سر قلم کرنے تو بعد ابن سعد نے اعلان کیتا ہے کہ سر نے دن ہو کتے ٹنگ لو اور بیبیاں جا کے خیمیاں وچوں قید کر لو اور سارے دا سارا سامان بھی لٹ لو، یزید کو دمشق دے اندر لے چلو، ان پتہ لگے میرے لشکر نو بڑی کامیابی ہوئی ہے۔ امام علی مقام دا سر نے دن ہو کتے ٹنگ کے او نیزہ جس نیزے اتے امام حسین دا سر ٹنگیا ہویا سی، امام زین العابدین دے ہاتھ میں نیزہ پکڑا دیتا ہے۔ حضرت امام زین العابدین تشریف لے جا رہے ہیں، 10 محرم دا دن گزردا چلا جاندا ہے، سورج غروب ہونے تے آ جاندا ہے، لوگاں دی رات پاؤن والی سی تے بیبیاں دا دن بھی رات نال بدل چکا ہوا سی۔ جناب امام علی مقام دا خاندان اسیران کربلا دی حیثیت دے نال اہل بیت رسول پاک تشریف لے جا رہے ہیں۔ آسمان نے بھی یہ منظر دیکھیا، زمین نے بھی یہ منظر دیکھیا، ملائکہ نے بھی دیکھیا، حورا نے بھی دیکھیا، سب نے دیکھ کے عرض کی مولا آج عثمان دی دھی آ رہی ہے بے اجازت، جن کے گھر میں جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ جناب زینب پاک رضی اللہ تعالیٰ عنہ صبر دینال، رضا دینال، وفا دینال، استقلال دینال اسی طرح اپنی پاک دامنی دینال سفر جاری رکھے ہے۔ 11 محرم دی رات آئی، دشمن شمر دے لشکری انہوں نے پروگرام بنایا کہ ساڈے سپاہی نے بھوکے، انہاں دی روٹی دا کوئی انتظام کیتا جائے۔ ایک ریت دے ٹیلے اتے بیبیاں نے بٹھایا، امام زین العابدین کول بٹھایا یا لٹایا، اور امام علی مقام دے لشکر دے بچوں 40 ڈاچیاں بچوں ایک ڈاچی اتے تکبیر پڑی، ڈاچی ذبح کر لئی، گوشت پکایا۔ جس ویلے تقسیم کرن لگے اس ویلے آواز دیتی اے لشکریو، اے عسکریو، اے سپاہی یزید، لیاؤ اپنے اپنے برتن روٹی تیار ہے۔ جس ویلے وہ برتن لے کے آئے، سالن بانڈیاں میں پہن لگا، او گوشت دی بجائے سارا سالن خون ہی خون، او سارا خون ہی خون سی۔
انہوں نے امام زین العابدین نو بلا کے پوچھا اے ابن حسین تھوڑی کوئی ڈاچی بیمار ہے؟ آپ نے فرمایا ساڈی کوئی ڈاچی بیمار نہیں۔ او کہنے لگے پھر ذبح کیتی ہے تے خون ٹھیک نکلے ہے، رنگ دا سرخ سی لیکن ہن خونوں خون ہو گئی ہے۔ آپ نے فرمایا بیمار نہیں سی، اگر یہ خون بن گئی ہے تے میں دسو تساں کیڑی ڈاچی ذبح کیتی ہے؟ او کہنے لگے لین وچوں چوتھے نمبر والی بھورے رنگ والی۔ امام زین العابدین نے فرمایا بیمار نہیں سی، اگر یہ خون بن گئی ہے اس ڈاچی اتے میرا ویر اکبر مدینے وچوں سوار ہو کے آیا سی، اللہ نے منظور نہیں کہ سواری پاک دی ہوئے تے خوراک پلید دی بن جائے۔ انہوں نے حضرت امام زین العابدین جھڑکیا، آپ نے فرمایا اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم، دشمنان اہل بیت سب پڑھئے لعنت اللہ علیکم، دشمنان اہل بیت لعنت اللہ علیکم، دشمنان اہل بیت۔ امام علی مقام دا سر یہودیاں دا کنیسہ سی، اے جس طرح ساڑھے مسلمانوں دی عبادت گاہ او دنا ہے مسجد، اور مسجد دا ذکر قرآن مجید دے اندر بڑی دفعہ آیا ہے، من المسجد الحرام الى المسجد الاقصى انما یامر مساجد اللہ من آمن باللہ۔ مسجد دا ذکر قرآن مجید جو بڑی دفعہ آیا ہے۔ عیسائیاں دی عبادت گاہ نو کہندے گرجا، یہودیاں دی عبادت گاہ دا نام ہوندا ہے کنیسہ، مسلماناں دی عبادت گاہ دا نام ہوندا ہے مسجد۔ او یہودیاں دا کنیسہ آیا، امام علی مقام دا سر جس نیزے دی نوک اتے ٹنگیا ہویا سی او نیزہ باہر والی دیوار نال انج کر کے کھڑا کر دیتا ہے۔ جیڑا بندہ کول پہرے دار بٹھایا او دا نام سی ابو الخلوق کوفی۔ ادھی رات دا ویلا سی، اندر لی عمارت دے وچوں ایک بندہ نکلیا، او دا نام سی حبر العبار، یہ عبرانی زبان دا لفظ ہے جیدہ ترجمہ میں تھوڑے سامنے پیش کر دیتا ہے۔ او دے اندروں نکلیا، اس نے نکل کے پوچھا پہرے دار تیرا نام کیے؟ پہرے دار نے عرض کی تھی میرا نام ابو الخلوق کوفی۔ او کہنے لگا اے سر کس دئی؟ او کہنے لگا میں دسن دی اجازت نہیں۔ او ساکھیا میں تعارف کرا دے کٹے ہوئے سر والا کون ہے؟ او کہنے لگا تین مجبوری کی ہے پوچھن دی۔ او کہنے لگا میں اور تے کوئی مجبوری نہیں، لیکن میں سمجھ نہیں ہوں یہ کون بندہ ہے۔ جس ویلے میں باہر نکلیا اے دے سر دیاں بالاں تو لے کے عرش تک میں نور دیاں لاٹاں ویکھیاں نے، اینج میں نور ہی نور ویکھیا ہے، نور دا پہاڑ ویکھیا ہے، نور آ رہا ہے نور جا رہا ہے۔ میں سمجھ نہیں ہوں یہ بندہ کون ہے، اے مرکز نور کون ہے، اے منبع نور کون ہے، اے محبت نور کون ہے، اے کٹے ہوئے سر والا کون ہے۔ اس نو مجبوراً دسنا پیا، او کہنے لگا راس الحسین، اے امام علی مقام دا سارے۔ او کہنے لگا نل حسین، اے کیڑے حسین دا سارے؟ اس نے آکھیا ابن علی، اے علی دے بیٹے دا سارے۔ اس آکھیا پھر اس حسین دا سر ہویا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین۔ سب پڑھئے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے پھر کچھ بھی نہ کھویا وہ حسین، اور جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین۔ سب پڑھئے جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین۔ خدا دی قسمیں جڑا بے صبر نہیں سی، جڑا دعائی ہائے تے وائی نہیں سی کردہ، جدہ مقام یہ سی کہ جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین۔ سب پڑھئے جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین،
ਜੇ ਪੜੋਗੇ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਰੱਬ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਮੁਕੱਦਰਾਂ ਵਿੱਚ ਕਿਰਾਮਨ ਕਾਤਿਬੀਨ ਕੋਲੋਂ ਲਿਖਾ ਦੇਵੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਅੱਜ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹੈ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੇ ਮਦੀਨੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਤੋਂ ਬਗੈਰ ਮਰਨ ਹੀ ਨਹੀਂ ਦੇਣਾ। मुकद्दर जाग जान के जिसने अपने खून से आलम को धोया वो हुसैन, जिसने अपने खून से आलम को धोया वो हुसैन। ए केड़ा हुसैन हशर तक आखेगी दुनिया, करबला वाला हुसैन हशर तक आखेगी दुनिया, करबला वाला हुसैन। ये उस हुसैन इब्न अली दा सारे ओ कहन लगा हाँ हाँ ओ कहन लगा मैं ते नाने दी शान तौरात चो पढ़ी है, मैं दोतरे दी भी कुछ ना कुछ अजमाइश करनी चाहना है, 10,000 रुपया सुबह वेले दे दियांगा, ये सर रात दी रात मैं दे दे। ओ कहन लगा मैं इकल्ला फैसला नहीं कर सकता, मैं किसी अपने जरनैल बड़े अफसर दे कोलों पुछ के आवां। ओ सिमर कोल गया, खवली कोल गया, इब्रुल्ले बार दा वाकया अर्ज कीता, कहन लगा दरवाजा एक ही है, खतरा नसन दा कोई नहीं, मैं तलवार लैके अगे लेट जावांगा, किधरे सर नहीं ले जा सकता। तो मैं 10,000 रुपया पे मिलता है, तो मैं दसो तुहाडा हुण प्रोग्राम की है? उन्हां आखिया असीं दुनिया दे कुत्ते हां, इस दौलत पिछे असीं ईमान बर्बाद कर बैठे हां, इस वास्ते अगर कुछ मिलता है तो लेने कोई हरज नहीं, लेकिन ख्याल करी किधरे रातों राती सिर लैके निकल ना जाए। ओ सका दरवाजा एक ही है, मैं तलवार लैके के बह जावांगा। इमाम अली मकाम दे खानदान दे अफराद उत्ते जिहड़े जुल्म होए ने ओ रहिंदी दुनिया तक दोस्तों मनने वाले याद रहणगे। इमाम अली मकाम दा उन्होंने सर देना कर लिया है, तो 10,000 रुपया उन्होंने मन लिया कि ठीक है सुबह वेले दे दी। इब्रुल्ले बार इमाम हुसैन दा सर लैके कनीसे दे अंदर गया, अंदर संदल दी लकड़ी दा मेज पिया सी, उस मेज उत्ते इंज करके इमाम हुसैन दा सर रख दिता है। जाती मार के वेखिया इमाम अली मकाम दे बाला में रेत नजर आई, आप दी गर्दन ते जिस वेले तलवारां चलदियां रहियां ने, गर्दन जिस वेले कटदी रही है, इमाम जिस वेले ऐलान करते रहे सुभान रब्बी अल्लाह, उस वेले इमाम अली मकाम दी दाढ़ी दे बाला में रेता पै गया सी। ओ फटाफट दूजे कमरे में गया, अंदरों कंगी लेके आया, इमाम अली मकाम दी दाढ़ी मुबारक उत्ते कंगी फेरन लग पिया। इमाम हुसैन दी दाढ़ी दे विचों सारी रेत उसने बरामद कर लई, इमाम अली मकाम दी जुल्फां विचों भी सारी रेत उसने जमा कर लई। रेत नूं एक रुमाल उत्ते रख दिता है, रेत नूं भी देखदा रहा है, इमाम हुसैन दे सर नूं भी देखदा रहा है। वेला फिर आ गया कबूलियत दा, वेला आ गया जनाब तहज्जुद दा, वेला वो आया जिन खड़ी वाले मर्दे कामल ने आखिया नित नित हथ लगदा नहीं, ए करमान दा वेला, रब जाने फिर नाल सबब दे ते कद होवेगा मेला। ओ कबूलियत दा वेला आया, ये तो सैफुल मुलूक दी गल दसी है, कुरान ने मजीद को पुछ के दसी है वक्त केड़ा आया, फरमाया फतहज्जत बिही नाफिलतन लक। ओ तहज्जुद दा वेला आया, सहरी दा वेला आया, खलवत में कुत्थे लग के अल्लाह दे सामने रोने दा वेला आया। ओ कबूलियत दा वेला आया जिस वेले गुनाहगारां अल्लाह तआला मकामे वलायत अता करदा है। इमाम हुसैन दे दोवें होठ हिलन लग पे, इब्रुल अहबार हैरान होया, उस अपना सज्जा कन इमाम हुसैन दियां होठां उत्ते रखिया है, ते सरकार दे मुंह विचों आवाज आई सुभान रब्बी अल्लाह। हैरान होया, ससदर होया, कहन लगा कट्टे सिर नाल थले धड़ भी कोई नहीं, रमकी हयात भी कोई नहीं, रब्ता एहसास भी कोई नहीं, इसके बावजूद तस्वीर की आवाज़ आ रही है। इमाम अली मकाम के सर की करामत देख के ओदियां अखां विचों आंसू आउण लग पे। और रेत जिहड़ी बरामद की हुई सी उन्होंने एक रुमाल उत्ते रख दिता सी, उस रेत नूं फिर चुम्मन लग पिया ते कहन लग पिया है खाके करबला तू ऐसे एहसान को न भूल, तड़पी है तुझ पे लाशे जिगर को शाहे बतूल। अरे खूने अहले बैत से तेरी प्यास बुझ गई, रंगीन कर गया तुझे खूने रगे रसूल।
रसूल। इमाम अली मकाम दे सिर दी करामत देखिए और इमाम अली मकाम दे सिर नू गवाह बना के कहंदा है कि तेरा जद्द अमजद नाना कुरान नातक वो भी मौजूद नहीं, बज़ाहिर तेरे वालिद भी मौजूद नहीं। मैं तेरे सिर नू गवाह बना के दीन मूसा तरक करना आ, मैं तौरात दी तालीमात मनसूख नू तरक करना आ, मैं कुरान मजीद ते अमल करना। ये जिस तरह अपनी तस्बीह पढ़ना है मेरे कलमे दा भी गवाह हो जाए। उसने पढ़िया ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। इस ये हुसैन मातम दे काबल नहीं सी, ये इमाम अली मकाम दुहाई आए वाए छापे दे काबल नहीं सी। ये ते ओ हुसैन सी जिन फरिश्तियां देखिया ते आख्या मरहबा हुसैन। हूरां देख के अर्ज की है कट्टे सिर नाल तस्बीह पढ़ने वाले वाह वाह हुसैन। इमाम अली मकाम नू हदिया खिराजी अकीदत पेश किया और हर किसे देख के आख्या शर तक या आखेगी दुनिया करबला वाला हुसैन। पढ़ो हशर तक या आखेगी दुनिया करबला वाला हुसैन। हशर तक या आखेगी दुनिया करबला वाला हुसैन। इमाम अली मकाम दे सर दी करामत देख के कलमा पढ़िया। फजर दा वक्त होया, पहलो 10,000 रुपया लैके गया, ओ जाके सिमरते खौली दी झोली विच पाया। दूजी बारी आया इमाम हुसैन दा सर तलियां उत्ते रखिया, अखां चों आंसू जारी, जबान ते कलमा जारी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। सिमरते खौली को लैके गया, जिस वेले इमाम हुसैन का सर जाके रखिया, अखां चो आंसू जारी हो गए, जबान ते कलमा जारी हो गया। और सिमर कहने लगा हिब्रुल्लाह बार राती तू कनीसे वाला, हुन तू मस्जिद वाला, राती तौरात वाला, हुन तू कुरान वाला, राती कलीमुल्लाह दा कलमा गो ते हुन हबीबुल्लाह दा कलमा गो, राती यहूदी ते इस वेले मुस्लिम। ए रातों राती कलमा तू किस तरह पढ़ लिया है, ये अकीदा तू अपना किस तरह बदल लिया है। ओ कहने लगा ये गल तुहाडे पुछण वाली कोई नहीं, मेरे दसन वाली कोई नहीं। उन्हें आख्या सन समझा तू कलमा किस तरह पढ़ लिया है। ओ कहने लगा मेरा जो कुछ बदलिया है सारा कट्टे सिर वाले ही बदलिया है। उन्हें आख्या असां ते कट के लिया है, साडा ते कुछ नहीं बदल लिया। ओ कहने लगा ना तुहाडे बस की गल है ना मेरे बस की गल है। कोई कलमा पढ़ने वाले इन कट के मरदूद हो गए ने ते कोई कट्टे हुए नू चुम के खुदा दे महबूब हो गए ने। ये मुकदरां दियां गल्लां ने, ना तुहाडे बस की गल है ना मेरे बस की गल है। अपने अपने नसीबां दी हुंदी है गल, सब पढ़ो अपने अपने। जवान बंदे बैठे हो आवाज निकलनी चाहिए। लंगर भी हजरत मौलाना तहसीन इरशाद साहब और जनाब तमाम गुज्जर बिरादरी ते जट बिरादरी ते मुगल बिरादरी ते सारा भगत वाला लंगर भी पका के रखे है। ते लंगर पकाई दा इस वास्ते भाई खवाया जाए, ते खवाई दा इस वास्ते जे बोलन दा वेड़ा आवे ते फिर तुहाडी आवाज भी निकलनी चाहिए। अपने अपने नसीबां दी हुंदी है गल, अपने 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 नसीबां दी हुंदी है गल, अपने अपने नसीबां। और सके मुकदरां दियां गल्लां हुंदियां, किसी दे बस दी गल नहीं हुंदी। इमाम अली मकाम दा सर दे के वापस चला गया है। काफिला शीरा ने करबला दा फिर सुबह वेले चलाया है। अब दे बीमार फिर उस तरह चल पे ने। होश करो बच्चियां वालिओ, एक रात बच्चा घर ना आवे ते मस्जिद तो ऐलान हुंदे ने, अड्डियां ते छापे लगते हैं, पुलिस स्टेशनों उत्ते इतला जाती है, अखबारों में इश्तिहार छपते हैं। इत्थे छुपे हुए कोई नहीं सी, लगे जाते सी मगरों ढूंढने वाला कोई नहीं सी। ते मंजर हो सी कि शाम वल्ले सी टुरिया जदों काफला, अगे अगे सी सैयद दा सर जा रहा। इमाम अली मकाम आप भी नाल ने ते बेटा भी नाल है। कूफा आने वाला सी, गवर्नर इब्न ज़ियाद ने मुनादी कराई गाजी जीत कर
اور باقی قیدی ہو قرار نعوذ باللہ فوج دی ضرورت نو زیادہ مضبوط کرنے واسطے خوش آمدانہ استقبال کرو اور اپنی فوج دے نعرے لگاؤ اور امام علی مقام دی جماعت دے متعلق بکواس کرو. دنیا گورنر دی خوشامد واسطے چڑھ گئی چھتاں تے کوٹھیاں تے گلیاں وچ آئے نے. امام زین العابدین تشریف لے جا رہے نے. اس ازمائش وچوں گزرے دین اور امام علی مقام اس ازمائش وچوں گزرے نے. یہ ساریاں تکلیفاں ہن کچھ لوگاں پروپوگنڈا شروع کر دیتا ہے. حسین کرسی واسطے لڑے ہے. کرسی واسطے بڑے بڑے لوگ لڑتے نے لیکن آج تک تساں کسے کو سنیا ہوئے کہ کرسی واسطے کوئی بندہ اپنی تھی بھی مگروں نال لے کے گیا یا بہنا نال لے کے گیا یا اپنی 7 سال دی کوئی بچی نال لے کے گیا. نالے کرسی واسطے وہ بندہ لڑتا ہے جن اپنی دنیاوی چمک تے دمک دا کوئی شوق ہوئے. لکھاں کرسیاں اتے بہن والے حسین دیا قدمہ دی مٹی نہیں مل سکتے. جیڑا رسول دیا موڑے اتے چڑھ کے کھیڑیا ان کرسی دا کیڑا چار سی. امام علی مقام نے کوئی خلافت دی طلب نہیں سی, کوئی حکومت دی طلب نہیں سی. فرمایا طلب جا انسانی کمزوری ہے. یزید دے متعلق صاف تاریخ دس دیئے کہ یزید حکومت دے تخت دے لالچ تو لڑے ہے لیکن آج تک کسی عالم کو لوگ سنیا ہوئے کہ یزید دی مگروں بچی گئی, یزید دی کوئی بہن کربلا بچائی, یزید دی بیوی کربلا بچائی ہوئے. اگر یزید قانون حرف نو جاندہ سی کہ اے وجہ حالات چو بچیاں نال نہیں لے جائی دیاں تے ذوالفقار حیدری دا مالک حسین, ابو تراب دا بیٹا حسین, علی دا نور نظر حسین, راکب دوش رسول حسین, دل بندے مرتضی حسین, نور دیدہ زہرا حسین, ان نہیں سی علم کہ یزید اپنیاں بچیاں نال نہیں لے چلیا تو میں کیوں لے چلیا. امام علی مقام نو کوئی خلافت دی طلب نہیں سی. یزید نو حکومت دا لالچ سی. اور امام علی مقام دے متعلق خبردار کسے مولوی کو لو ایک گل سنی حسین کرسی واسطے لڑے ہے. حیرت دی گل جوں جوں قیامت قریب آ رہی ہے کیوں لوگاں نے یزید تے ترس آن لگ پیا ہے. ہو سکتا ہے کہ انہوں نے خیال ہوندا ہوئے کہ 1400 سال ہو گئے نو تے لعنت پیندیاں ہن وچوں تقسیم کر لئیے, ادھی عہدے تے ہوے گی ادھی تھاڈے تے ہوے گی, تقسیم کر لو. امام علی مقام نو کوئی خلافت دی طلب نہیں سی. امام علی مقام تشریف لے گئے اور امام حسین اہل بیت اور صحابہ اکرام انہاں دی آپس تو تعلقات کو بھی میں قربان جاواں. میں اتنے علماء اکرام دی موجودگی دی اندر ناقص العلم ناقص العقل میں کی بیان کر سکنا. امام حسن چھوٹی عمر سی, حضرت عمر دا بیٹا سی عبداللہ نا سی, دووے آپس تو کھیل رہے سی. کھیلدیاں امام حسن دی طبیعت تو تلخی آئی. اونا حضرت عمر دے پتر نو گلو پھڑ کے آکھیا ہٹ پیچھاں ساڈے نوکر دیا پترا, ہٹ پیچھاں ساڈے نوکر دیا پترا. حضرت عمر دا بیٹا چلا گیا. اس جا کے گھر گل کیتی اپنے ابو نال, ابو جی میں نے امام حسن نے گلو پھڑ کے آکھیا کہ ہٹ پیچھاں ساڈے نوکر دیا پترا, اسی انہاں دے نوکراں. حضرت عمر نے فرمایا چل پھر امام حسن کو جا کے پوچھ لینے آ. دووے باپ بیٹا آئے. جناب حضرت عمر نے عرض کی حضرت جی میرا بیٹا مجھے گل کردا ہے کہ تساں ان گلو پھڑ کے آکھیا ہے ہٹ پیچھاں ساڈے نوکر دیا پترا. تساں یہ گل کیتی ہے ڈرنے والی گل نہیں سی. اسد اللہ الغالب دا لخت جگر سی, نبی دا نور نظر سی, کملی والے دا راکب دوش رسول سی. ڈرنے والی گل نہیں سی. اس سے ویلے امام حسن نے فرمایا ہاں میں آکھیا ہے. حضرت عمر دا عقیدہ ویکھ, آپ نے فرمایا زبانی پھر نہ آنکھ میں لکھ کے دے. فرمایا میں لکھ کے دے. امام حسن نے لکھ کے دیتا تے بیٹے نے عرض کی ابا جی میں بدلہ لینے واسطے بلایا سی کہ دستخط کرانے واسطے بلایا سی.
حضرت عمر نے فرمایا بیٹا حسن ٹھیک کہندا ہے، جے چاہنا ہے دا مقابلہ کرنا تو پہلو ایدی ماں جی کوئی ماں لیا، ایدے ابے جا کوئی ابا لیا، ایدے نانے جا کوئی نانا لیا، ایدی ماں جی کوئی ماں لیا۔ کربلا بھی یزید نے آکھیا مدینے میری بیعت کر حسین، فرمایا جے تو میرا نسب سمجھے تین پتہ لگ جائے گا میرے ابے جیا کسے دا نہیں ابا، میری ماں جی کسے دی ماں بھی نہیں، اگے ہوئی بھی نہیں ہن کوئی بھی نہیں، اگو ہون دا کوئی مکان بھی نہیں۔ فرمایا بچیا جے مقابلہ کرنا چاہنا ہے تو پہلو دی ماں جی کوئی ماں لیا۔ تے بیٹے نے عرض کی ابو جی یہ لکھوا کے کی کرنا سی؟ فرمایا قیامت کے قریب کچھ لوگ جلے جنہوں دی ہوش ہی ٹھیک نہیں ہونی، او میرے متعلق کے کہیں گے کہ حضرت عمر اہل بیت دا مخالف سی۔ فرمایا میں کوئی اہل بیت دا مخالف نہیں، میں تحریر کرا کے کفن چو رکھاواں گا تے محشر والے دن بھی میں نال لے کے اٹھاں گا۔ اگر میرے کو کوئی پوچھے گا عمر تو کون ہے تو میں آکھاں گا اے پڑھ لے میں کون ہوں۔ فرمایا پھر آپ ہی سمجھ لگ جائے گی، اور زمانہ پھر ساڈے متعلق کہندا رہے گا کہ بن یار نبی دیاں یاراں دا، سب پڑھو بن یار نبی دے، اوئے ہن تے ذرا جلیاں مار کے پڑھ چھڈو بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دے، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دے۔ امام زین العابدین تشریف لے جا رہے ہیں، ابن زیاد دی خوشامد واسطے استقبال ہویا، بیبیاں کمریاں وچ پابند کیتیاں نے، کوفہ آیا، حضرت جناب سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا شیری میں غیر محرم مرد نال گفتگو نہیں کرنی، جا میری طرف انہوں جا کے کہہ دے اور کچھ نہیں منگیا ہی گل من لو۔ عرض کیتی حکم کرو میں جا کے گل کرنی ہاں۔ فرمایا انہوں نے آخ میرا بھتیجا پیدل آیا تے دکھی ہے تے بیٹیاں کولو ایک غم سہن نہیں ہوندے، میرے ویر دے سر وچوں خون دے قطرے گردے رہے تے آبت دے کرتے اٹھتے پہندے رہے نے، ان پتہ تے ایسی نہ کہ میرے ابے دے سر وچوں خون پہ گردہ ہے۔ یہ دکھ بھی برداشت کیتے زین العابدین نے تے عابد نو الگ کمرے وچ بند نہ کرو، میرے کمرے وچ بند کرو، میں پتر نو راتی جھولی وچ رکھ کے آرام کراواں گی۔ ابن زیاد گورنر نے آکھیا نہیں مننی۔ حضرت زینب نے فرمایا اللہ دی حوالے اگے گزریاں جتھے اتنی راتاں یہ بھی گزر جائے گی۔ آپس میں انہوں دی بات شروع ہو گئی۔ خولی کہنے لگا ابن زیاد میں امام حسین دا سر لے کے راتی اپنے گھر جانا ہے۔ ابن زیاد کہنے لگا نہیں، جتھے میں دوجے رکھے نے بھی اسے کمرے وچ رکھنا ہے۔ بات شروع ہو گئی۔ خولی خطرہ سی کدرے ابن زیاد دے قبضے وچ آ گیا، اے میرے تو بغیر دمشق لے جائے گا اور یزید نو کہے گا اے ساری کاروائی میں کیتی ہے اور سب تو بڑا انعام اس کو ملنا ہے، لہذا میں اپنے گھر لے جانا۔ گل طے ہو گئی ٹھیک ہے تو لے جا۔ شام تو بعد خولی امام حسین دا سر لے کے جس نیزے اٹھتے امام حسین دا سر ٹنگیا ہویا سی او نیزہ ہاتھ وچ سی، اپنی گڑی وچوں جاندا سی پیا، او دے دل وچ خیال آیا میری بیوی حاجن، میری بیوی تہجد گزار، میری بیوی مصلی تقوی طہارت والی، او کئی باری حج کرن گئی تے مکے مدینے امام حسین دی زیارت بھی کر کے آئی تے کئی باری گھر وچ جا کے انہاں دی گل بھی سنن دیئے۔ اس امام نو پہچان لیا میرا تے کھاری اجڑ جانا ہے، ہن ٹردا بھی جاندا سی تے سوچدا بھی جاندا سی۔ خیال آیا ہن ابن زیاد نو تے واپس دینا نہیں، ہن کی کراں؟ طے کر لیا کہ گھر تو باہر تنوری دروازے اگے بی بی راتی اندر ہونی ہے، میں تنوری وچ امام حسین دا سر رکھ دیاں گا۔ او حسین جیڑا رسول دے موڑیاں تے چڑھ کے کھیڑیا، او دا سر پھر تنوری وچ رکھیا، ریت دا گھڑا بھر کے اٹھتے رکھ چھڑیا۔ امام علی مقام دا سر رکھ کے اندر گیا ہے،
औरत ने पूछा किधर रहे हैं? कहन लगा हक और बातल की जंग होती रही है ते कई दिन उत्थे लग गए ने। औरत ने पूछा बनया की है? कहन लगा बातल शिकस्त खा गया ते हक वाले जीत गए ने। औरत नेक सी लेकिन सियासतदान नहीं सी। उन नहीं सी पता हक वाले किन पे कहता है ते बातल वाले किन पे कहता है। ओ साकिया अगर हक नू फतह होइए तो अलहमदुलिल्लाह, खाना खाओ सौ जाओ, सुबह बाकी दियां गल्लां करांगे। सो गया मूदी अंदर जाके। सरगी वेले दा वक्त आया है। औरत तहज्जुद गुजार सी, लोटा फड़ के पानी भरन जा रही, तनूरी कोलों गुजरी ते विचों नूर दियां लाटां नजर आईयां ने। नूर दियां लाटां नजर आईयां ने। ओदे हथ विचों लोटा गिर गया कि मैं फौरी घड़ा चुक के वेखां चानन किस किस्म दा है, न दीवे दा है, न बत्ती दा है, न चंद है। ये कोई अजीब ही चानन है। ये ओही चानन पे चमकदा सी जिन आला हजरत ने भी फरमाया तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। सब पढ़िए तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। इमाम अली मकाम के सर दे विचों नूर दियां लाटां चमक रही सी। उसने घड़ा चुक के वेख्या जिवें इमाम हुसैन का सर नजर आया। इमाम अली मकाम की दाढ़ी चिरा पहचान गई। वो धड़ाक करके डिग गई ते जोर दी आवाज दी, वाह हुसैन, ऐ हुसैन, इस जुर्म विच मेरा कोई जुर्म नहीं, इस गुनाह विच मेरा कोई गुनाह नहीं। जिस वेले होश आई उठी अंदर गई मरद दे कोल। खौली जाके आवाज दी। खौली कहने लगा हाँ हाँ। वो कहने लगी जाग मेरी गल सुन। खौली कहने लगा थक के आया जराम करन दे। ओ साक्या नहीं जाग मेरी गल सुन। खौली जागया। औरत कहने लगी चाबियां है फड़ ले, बच्चे संभाल ले, मैं हुण तेरे कोलों जा रही हाँ, मैं इत्थे नहीं रह सकती। खौली कहने लगा तू अच्छी भली नेक औरत, औरत दो सूरतों में जा सकती है, या तो मैं मर जावा तू बेवा हो जाए, तू 4 महीने 10 दिन इद्दत गुजार के निकाह कर ले, या मैं 3 तलाक दे दिया फिर तू इद्दत गुजार के निकाह कर ले। इस तरह तू किस तरह पे जानी है? तेरी तो इबादत की सारी दाया हो जानी है। औरत कहने लगी त्रीजी सूरत भी है, जे मदद मर्द औरत न रले तो तामी टुर जाती है। इस वास्ते तेरा मेरा उन अकीदा नहीं प्या रलदा। वो कहने लगा मेरे अकीदे तेरे अकीदे में फर्क की है, मैं भी कलमा पढ़ने वाला, तू भी कलमा पढ़ने वाली। ओ कहने लगी तेरा कलमा पढ़ना जाली तो झूठा, मेरा कलमा असली मोहब्बत वाला। हुण फर्क है पै गया कि तू कातल हुसैन दा ते मैं आशिक हुसैन दी। मैं इमाम अली मकाम दे नाल मुहब्बत करने वाली, हुण मैं तेरे घर किसी कीमत ते नहीं रह सकती। निकली औरत तारीख वाले लिखिया है। खौली उठिया उस बच्चे ने जगाया, कुड़ियो मुंडियो उठो, थोड़ी मां नस के टुर चली जे। बच्चे उठे, उन्हें अपनी अम्मी नूं जफे पाए ने, उन्हें मिन्नतां भी कीतियां ने, उन्हें हाथ भी जोड़े ने। उन्हें आखिया अम्मी साडे अल्लों वेख, साडे बाप दे करतूतां अल्लों ना वेख, जेड़ा इमामा वास्ते जालम है वो साडे उत्ते किवें रहम करेगा। अम्मी सन सुबह वेले कौन पका के देवेगा, सन तालीमी इदारियां विच कौन भेजेगा, अम्मा सन छोड़ के ना जा। मां ने फरमाया बच्चियो बेशक तुसी मेरे वास्ते मरकज़े मुहब्बत भी हो ते राहते जान भी हो ते मेरे बाग दे फूल ते कली भी हो, लेकिन बच्चियो मैं मजबूर हाँ। उन्हें आख्या मजबूरी की है? मां ने फरमाया हुण तुहाडे उत्ते ना जिस वेले भी बोलेगा फलां वलद खौली ते दुख्तर बर दुख्तर खौली, धी उत्ते भी ना उदा ही बोलना है ते बेटे उत्ते भी ना उदा ही बोलना है, ते जिते खौली दा ना बोले उत्ते मैं हुण पका के नहीं दे सकती। मैं हुण तुहाडी मुहब्बत अल्लों वेखां कि फातिमा दे पुत्तर अल्लों वेखां, मेरे बस की गल कोई नहीं, बस मैं जा रही हाँ। निकल पई औरत। तारीख वाले लिखिया है कूफे विचों निकली और मदीने शरीफ वाल मुँह करके दौड़दी जाती सी। रस्ते में थक गई, पैरों में छाले पै गए,
روندی جاندی سی، مدینے شریف وال منہ کر کے دوڑدی جاندی سی تے دعا منگدی جاندی سی، مولا ہر بندے اتے موت ہونی ہے، لیکن میں دعا کرنی ہے کہ میرے تے موت جے نہ آوے، یا اللہ مین ایک باری مدینے تک جا لین دے اور جنت البقیع دے اندر حسین دی ماں دی قبر اتے جا کے میں عرض کر لین دے، اے نہ ہوئے کہ محشر والے دن مرد دے نال میں بھی پھسدی چلی جاواں، گھن دے نال لکڑی ماری جائے، مولا میں ایک باری اتھوں تک جا لین دے۔ دعا منگدی جاندی سی تے روندی جاندی سی تے ایو پڑھدی جاندی سی، مینوں کملی والے دے دربار جا لین دے، سب پڑھو کملی والے، کملی والے دے دربار جا لین دے، کملی والے دے دربار، جو جو گزری او مینوں سنا لین دے، جو جو گزری او مینوں۔ مولا میں جو امام دا سر نظر آیا ہے تے جو میرے ہاتھ وچوں لوٹا گر گیا تے جو میں بے ہوش ہو گئی تے جو میں اولاد نوں چھڑ کے ٹر پئی تے جو میں ہوش آیا، جو میں اپنا گھر چھڑ کے ٹر پئی ہے، مینوں کملی والے دے دربار جا لین دے، کملی والے دے دربار، جو جو گزری او مینوں سنا لین دے، جو جو گزری او مینوں، جو جو گزری او مینوں سنا لین دے، جو جو گزری او مینوں۔ امام علی مقام دی محبت میں جا رہی سی، اے واقعات تے محبت والے دے بھی پیش آئے نے، علماء کرام تشریف فرمانے، اگو کتاباں والے لیک مار چھٹی ہے، سٹاپ کر دیتا ہے، کہندن مدینے اس کے پہنچنے کا کوئی گواہ نہیں ہے، نکلی سی پتہ نہیں توڑ پہنچی کہ نہ پہنچی، جہاں واقعہ ختم ہو جائے تو میں اس کی آگے بیان کروں تو پھر جھوٹ ہوتا ہے، لیکن لشکر کدھر گیا، ایک خولی فجر ویلے اٹھیا ہے، امام حسین دا سر تنوری وچوں چکیا، نیزے دی نوک اتے ٹنگیا ہے، گورنر ابن زیاد دے کول لے گیا، ابن زیاد نو کہنے لگا میرا تے گھر ہی راتی اجڑ گیا ہے۔ گورنر نے پوچھا تین کی ہویا ہے، او کہنے لگا میری بیوی راتی نس گئی ہے، ہولی ہولی گل مشہور ہو جانی ہے، ہن ساڈے کولوں پچھدیاں تہاڈی کدے نال لڑائی ہوئی ہے، اسی کہنے ہاں کہ باغیوں اور وفاداروں کی لڑائی سی، انہوں نے کی پتا ہے کہ اسی باغی کن کہنے ہاں تے وفادار کن کہنے ہاں، ایک گل مشہور ہو گئی میرے گھر نہیں اجڑنا، کئیاں دے گھر اجڑ جان گے، اے جلدی قافلہ دمشق وال بھیج دے۔ گورنر ابن زیاد نے حکم دیتا ڈاچیاں اُتے زینے کس دیو، ڈاچیاں اُتے زینے کس دیتے گئے نے، بیبیاں پاک سوار ہوئیاں نے، عبد بیمار نو پھر پیدل چلایا گیا ہے، او نیزہ جس نیزے اُتے امام حسین دا سر سی، امام زین العابدین دی ہاتھ میں پکڑا دیتا ہے، دوجے ہاتھ میں ڈاچی دی نکیل سی، جدے اُتے پھپھی زینب سوار سی، امام زین العابدین تشریف لے جا رہے نے، کوفے تو اگے جڑا شہر آیا، تاریخ والے کہندن او دا نام سی ہیران، ہیران شہر دا نام سی، اور ہیران دا بازار تقریباً 40 فٹ چوڑا سی، ایک دے وچوں جس ویلے قیدیاں اشیران کربلا دا قیدی قافلہ گزر رہا سی، اس ویلے امام زین العابدین دا ہاتھ تھک گیا ہوئے گا، یا تلیاں اُتے چھالے پائے گئے ہوں گے، یا سانس آرام واسطے کوئی ایسی وجہ ہوئی ہوئے گی، امام زین العابدین نے ان کر کے اپنے دوبے ہاتھ ان کیتا ہے، زور دا ان کیتا ہے، او نیزہ جس نیزے اُتے امام حسین دا سر سی، دو منزلہ مکان سی، اتلی منزل دی کھلی باری نال ان کر کے امام حسین دا سر لگ گیا، باری دے اندر ایک بندہ میز اُتے تورات رکھ کے پڑھ رہا سی، مذہب دا یہودی سی، امام حسین دا سر جس ویلے باری دے نال لگ گئے تے شہید زندہ ہو گئے، غیرت حسینی جوش آیا، فرمایا میں قرآن کے لیے گھر لٹا دوں تو تم اب بھی تورات پہ پڑھتے ہو۔ حسین نے عہدے مقابلے تے قرآن مجید پڑھے ہے، کتابیں کیا کہتی ہیں، وہ آیت کریمہ کیڑی سی، فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ،
करीमा हुसैन दे मुंह ते जारी हो गई। ओ जिहड़ा तौरात वाला सी किताब थप के नस के थल्ले आ गया। आके उस पूछा इमाम ज़ैनुल आबिदीन दे कोलों ये कट्टे हुए सिर वाला नेज़े ते चढ़ के कुरान पढ़ने वाला ये कारी कौन? इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया मैनूं दस्सण दी इजाजत नहीं, इन्हां पहरेदारां कोलों ही पुछ तू ये कौन है। ओ सिमर कोल गया, खवली कोल गया, वो कहने लगे हम नहीं बताते। वो फिर इमाम ज़ैनुल आबिदीन दे कोल आया, आके कहंदा बच्चिया उन्हां विचों ते मैनूं दसदा ही कोई नहीं, तू मैनूं जल्दी दस कौन है। अगर तू मैंने दा तारफ नहीं कराएगा मैं दी मुहब्बत विच मर जावांगा। रब दा वास्ता ही मैनूं जल्दी दस कौन दर्दे मिलते बैजा कदरमा हो गया, और ये किसका सर नेज़े पे लटका, ये कौन कुर्बा हो गया। ये कौन है कट्टे हुए सिर वाला? इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया अभी मेरा बाप है। ओस क्या मैं क्या जानता हूँ, आप कौन है, तुम्हारा बाप कौन है? आपने फरमाया अना आबिद, मैं आबिद हूँ और ये हुसैन इब्न अली है मेरा बाप है। ओ साख्या नवासा रसूल हुसैन। इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया हाँ हाँ। ओ कहने लगा है केड़ा हुसैन है? आपने फरमाया ये हुसैन है जिन मदीने में वेखिए तो रसूलुल्लाह दे मोड़ियां ते जलवा करे, ते जे कदी करबला विच वेखिया तो फिर जोधा हक तीरे ते के शोलों पे सोया वो हुसैन, और जिसने अपने खून से आलम को धोया वो हुसैन। सब पढ़िए जिसने अपने खून से आलम को धोया वो हुसैन। ये उस हुसैन इब्न अली दा सारे। इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया हाँ हाँ। ओ कहने लगा मैं दे नाने दा कलमा पढ़ना है। इमाम ज़ैनुल आबिदीन ने कलमा पढ़ाया ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। जिस वेले आपने कलमा पढ़ाया फरमाया भगत वाले चक नंबर 35 गुज्जर बिरादरी, मुगल बिरादरी, जट बिरादरी, हजरत मौलाना तहसीन इरशाद साहब जिक्र शहादत की महफल होवे, दूर दराज तो उलमा भी, फुकहा भी, सैयद भी, फकीर भी, दरवेश भी, आलम भी, सेहतमंद भी, मरीज भी, सारा इलाका सुनन वर्ती आवे। कोई बंदा विचों सवाल भी कर सकता है कि जिस हिरान दे बाजार चो कलमा पढ़िया सी ओहदा नाम की है, मैं दस तेरा नाम की है। ओ कहने लगा हजरत जी मेरा नाम याहिया है, याहिया मेरा नाम है। हिरान दी रियासत का मैं अमीर हाँ, अमीर रियासत हिरान हाँ। याहिया हिरानी मैनू कहंदे ने, तेरे अब्बे दे सर दी करामत देख के मैं कलमा पढ़िया। इमाम ज़ैनुल आबिदीन ने कलमा पढ़ाया। याहिया नौकर नूं कहने लगा जल्दी नस के जा, मेरियां 2 बीवियां ते 3 बच्चियां, या 3 बीवियां ते 2 बच्चियां, तारीख चो कुछ इख्तलाफ है। बाद कहते 2 बीवियां सी 3 बच्चियां सी, बाद ने क्या 3 बीवियां सी 2 बच्चियां सी। वो कहने लगा जा उन्होंने बुला के लिया, वो भी आके इमाम हुसैन दे नाने दा कलमा पढ़ रहे। जिस वेले उहदियां बीवियां आईयां हिरान दे बाजार विच, इमाम ज़ैनुल आबिदीन इस तरह खड़े सी, नेज़ा इस तरह पकड़े हुए सी ते डाटी दी मुहार दूजे हाथ में सी। ओ जिस वेले करीब आईयां इमाम ज़ैनुल आबिदीन ने इंज करके इशारा किया, इंज इंज फरमाया पिछा जाओ। मकसद ये सी कि मैं पीर जरूर हाँ, पर मैं ये रस्मां नहीं पा जानिया कि मैं मर्दां छड़ के औरतों की महफिल करा। फरमाया औरतों की पीर मेरी फुफी जैनब दाती ते बैठी है, औरतों की पीर मेरी बहन सकीना बैठी है। औरतां उन्हां कोल जाओ ते मर्द तुसी आबद कोल आओ, असी तुहानू कलमा पढ़ा दिन्ने आ। ये 5 बीबियां ते एक मर्द ने हिरान दे बाजार विच इमाम हुसैन दे सर दी करामत देख के कलमा पढ़िया। याहिया नौकर नूं कहने लगा जल्दी नस के जाओ, ठंडे पानी दियां मशकां भर के लियाओ ते बीबियां वास्ते मोटियां चादरां लियाओ, मैं आले रसूल नूं तोहफा पेश करा। सिमर कहने लगा मैं इस्तेमाल नहीं करन दियांगा। याहिया कहने लगा शहर मेरा है, मैं जरूर दियांगा।
وہ کہنے لگا میں استعمال نہیں کرن دیاں گا۔ بالآخر ہیران دے بازار وچ 10 محرم جنگے کربلا تو بعد دوجی باری بڑی گھمسان دی جنگ ہوئی۔ یزید دے لشکر دے وچوں تقریباً 7 سپاہی اتھے مر گئے سی۔ بالآخر یا ہیرانی دی گردن تے بھی تلوار چلی، او دی گردن ان کر کے لڑ کھڑا گئی۔ اجے جان باقی سی، جس ویلے ٹکن لگا تے امام زین العابدین دیاں قدماں اُتے ہاتھ رکھ کے عرض کرن لگ پیا، حضرت جی تیرے نانے دے 5 بنا اسلام دے نے، کلمہ پڑھنا، نماز پڑھنی، روزے رکھنا، حج کرنا، زکات دینی۔ میں 5 بنا وچوں صرف کلمہ ہی پڑھیا ہے، نماز اجے میں نہیں پڑھی، قرآن مجید دی زیارت میں نہیں کیتی، دعائے قنوت میں یاد نہیں کیتی، ایت الکرسی میں نہیں پڑھی، زکات میں نہیں دیتی، حج ہجے میں نہیں کیتا، نیرے کلمے اُتے ہی میری موت آ گئی ہے تے میں قیامت والے دن جنتی ہوواں گا۔ آپ نے فرمایا جی دے کلمے دا گواہ علی دا پوترا ہوئے وہ جنتی کیوں نہیں ہو سکتا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ فرمایا تیرے کلمے دا گواہ میں ہاں۔ ایک گل کیتی تے یا حیرانی دی جان نکل گئی۔ لشکر پھر چلتا رہا، پھر شہر موصل بھی آیا، نصیبین بھی آیا، بلد معمورہ بھی آیا، دمشق بھی آیا۔ پھر بھی سفر نو حضرت زینب دی واپسی ہوندی ہے۔ بڑی دکھی واردات ہے جنگ کربلا دی۔ حضرت مولانا صاحب نے میں اچانک فرمایا سی کہ واپسی دا کچھ ذکر کرنا ہے، اگلے سال تسا میں یاد کیتا، انشاءاللہ اس تو بعد دا ذکر پیش کرنگا۔ اللہ میری اور تھوڑی حاضری قبول کرے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔